أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین. ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دے لائق، ریاضت دے لائق، وحدت دے لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں، شاہ رسولہ، نیر تاباں، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. صاحبو، عزیز ساتھیو، بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا. اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. میرے خیال دے مطابق قاری صاحب تسی اپنے شاگرد اتنے ساد لو تے دروازہ بند کروا چھو. حضرت نے اپنے شاگرد وکھرے کر لے، میں بھی تو کسی نے تقریر سنانی ہے نا، میرے اگے تے ہی رہ گئے نے. ہوں اس طرح کر لے کہ تسی اپنے بلاؤ، چلو یہ جگہ تے کم سے کم پورا ہے نا. انعام جنہ بندیاں لے لے ادھرلے پاسے آ جاؤ. تھوڑا ہوں میں انٹرویو لینا، تسی انعام خالی لیا کہ یا کوئی گل تو انعام لیا جائے. اس گل چی نہ خوش رہو اسی انعام لے لیا ہی جیت گئے. پتہ لگنا ہوں یہ تو تھوڑے اپنے استاداں نے آپ ہی انعام دیتے ہیں نا. مدد تاں ہوندا ہے جے ساڈے کول تہاڈا انٹرویو کرواندے پھر اسی انعام تانوں دیندے. بہرحال اللہ تعالیٰ تہاڈی محنت، کوشش، کاوش اور حضرت دا تہاڈے نال محبت کرنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے. ایڈی ٹھنڈی آمین آکھو کہ جڑا کو گل بات بندی نظر نہ آئے. یا دروازہ بند کر چھڑ، تینوں کوئی اختلاف ہے ساڈے نال، اندر آ جا. کوئی گل نہیں، ایڈا کیڑا مار تر وجی ہے، تو دروازہ کھول کے بہ رہے، تو بھی آ جا یار، اتنے آ جاؤ، بہ جاؤ. کوئی نہیں، ایڈے اوکھے نہ ہوو، ایڈے اوکھن گل کوئی نہیں. ہوں تسی کھلو کی تر گئے تے تواڈے جو ہو سکتا کوئی بندہ ایسے دل والا ہوئے جہدے تے گل اثر کر جے تے کھلوتیاں تسی بندیاں لی دھیان رکھو. میرا تواڈے ال دھیان ہے اس واسطے لالچ بڑی شدید دھند دے اندر سی آئی. یقین جانو کہ کوئی چیز نظر نہیں سی آندی، لیکن پھر بھی اس مشکل دے اندر اسی آئے ہاں. تے دا مطلب صرف اے نہیں کہ اسی تقریر کرنی، تقریر تسی آکھو بڑی پھب گئی، بڑی بلے بلے ہو گئی ہے، اے فائدہ کوئی نہیں ہونا. اصل گل ہے وے ایک ادھے بندے دا دل ایسا مل جائے جہدے تے گل اثر کر جائے، گل دا فائدہ ہو جائے، تے دھند چ آن دا بھی فائدہ ہو جائے گا، سردی چ بیٹھن دا بھی فائدہ ہو جائے گا. میں تواڈے واسطے دعا کر لگا، بڑا دل راضی ہویا. عمر دے پچھلے حصے دے اندر جا کے تسی دین دی جستجو کردے ہو پہ، دین سندے ہو پہ، دین دیاں کوششاں کردے ہو پہ. میں بیٹھ کے نہ سوچدا سا پیا کہ حضرت مفتی صاحب نے بڑا ہی جاندار، شاندار، دل نشین تے عالی نشین خطاب فرما
فرما دیتا ہے، ساریاں چیزاں دا انہاں احاطہ کر دیتا ہے، میں کی بیان کرنا ہے۔ تو بعد دے اندر نا جدو حضرت نے کھڑیاں کر کے دسیا کہ ایتھے پچھلی عمر دے طالب علم بھی موجود نے، تے میرے پھر دل دے اندر خیال ہویا چلو اس طرح دیاں گلاں کریے جڑا پہلی عمر والے نوں فائدہ ہو جائے تے پچھلی عمر والے نوں فائدہ ہو جائے۔ لیکن میں تواڈے واسطے دعا کر لگا، میں ویکھاں کیڑے بندے دے دل دے اندر زیادہ شوق ہے۔ یا اللہ جتنے تشریف فرما رہے ہیں، گناہ گار اسی بڑے ہیں، خطا کار اسی بڑے ہیں، ساری زندگی دے پاپ ساڈے کول اینے زیادہ نے کہ انہاں دی حد نہیں، پر مالکا تیری رحمت بھی بڑی وسیع ہے، اپنے فضل دے نال ساڈے گناہاں نوں معاف کر کے نیکیاں دے اندر تبدیل فرما دے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے نا انسان نو بڑا عظیم تے بہترین تے عالی شان بنایا، بڑا وقار ہے، بڑی عزت ہے، بڑی شان ہے انسان دی۔ یہ دے مقابلے دے اندر نہ کئی باری اسی وینے ہیں فلانا بندہ بڑی محنت کردا ہے، یار وہ تے فرشتہ ہے، لیکن حقیقت دے اندر انسان دی عزت وقار فرشتے نالوں کئی گنا زیادہ ہے۔ اور فرشتے او نے جنہاں نو اللہ تعالیٰ نے جو ڈیوٹی لگائی، لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون، ساری زندگی انہوں نے اللہ دی نافرمانی نہیں کرنی اور وہی کچھ کرنا ہے جو اللہ تعالیٰ نے انہوں نے کہہ دیتا ہے، جو ڈیوٹی لگا دیتی ہے، جو حکم دے دیتا ہے۔ لیکن ساری زندگی دے عمل دے باوجود بھی اللہ تعالیٰ نے یہ نہیں آکھیا میں ملائکہ نو جنت دے اندر بلا اعلیٰ مقام عطا کرانگا، میں ملائکہ واسطے دودھ دیاں نہراں بنائیاں نے، میں ملائکہ واسطے شہد دیاں نہراں تیار کیتیاں نے۔ یہ نہیں فرمایا کہ انہوں نے قیامت والے دن حوض کوثر تو میں پانی پلاواں گا۔ اللہ دی عزت دی قسم ہے، ملائکہ ساری زندگی نیکیاں، ساری زندگی تسبیحاں، ساری زندگی تعریفاں، ساری زندگی اللہ تعالیٰ دی حمداں بیان کردے نے، لیکن انہاں دے واسطے اجر عظیم دا اعلان نہیں کیتا گیا۔ اس دی وجہ پتہ کی ہے کہ انہاں دے اندر اللہ تعالیٰ نے نافرمانی دی حصی کوئی نہیں رکھی۔ انہاں اس طرح سمجھ لو کہ جویں انہاں دا حال انداز ہے وے جویں اکھاں تو معذور بندہ اے بات کہے کہ میں یار اپنی زندگی دے اندر کدی غیر محرم نو ویکھیا ہی کوئی نہیں، میں اپنی زندگی دے اندر کدی سینما جا کے فلم نہیں ویکھی، میں اسٹیج ڈرامہ کدی جا کے نہیں ویکھے۔ اللہ تعالیٰ نے انہوں قوت بصارتوں محروم رکھے ہے، او دا کادا کمال ہے کہ انہیں اپنی زندگی دے اندر غیر محرم نو نہیں ویکھیا، انہیں جناب فلم نہیں ویکھی، ڈرامہ نہیں ویکھیا۔ اللہ کمال اس بندے دا وے جنہوں اللہ نے بصارت بھی عطا فرمائی ہے تے وہ یہ بات کہے کہ میں اپنی زندگی دے اندر کسی غیر محرم تے نظر نہیں پائی، میں اپنی زندگی دے اندر فلاں بے حیائی دے قریب نہیں گیا۔ اللہ انسان دے اندر تے فرشتے دے اندر فرق ہے وے، فرشتے ساری زندگی اللہ دیاں تسبیحاں کر دے رہنے اور انہاں دی ڈیوٹی یہ کر دے رہن گے، نافرمانی دی انہاں دے اندر حصی موجود کوئی نہیں۔ لیکن او دے مقابلے دے اندر اللہ نے انسان نو بنایا ہے، اشرف المخلوقات بنایا ہے، اے دے اندر اللہ دی نافرمانی دی حص موجود ہے، لیکن اس سے باوجود جیڑا فرما برداری کردہ ہے، جیڑا تابعداریاں کردہ ہے، جیڑا اللہ تعالیٰ دی رضا نو سامنے رکھ کے اپنی زندگی گزاردہ ہے، او دے بارے اندر میرے رب نے کی اعلان فرمایا۔ اے گل ذرا سمجھنا، پھر میں تواڈے نال گلاں کرنا چاہنا۔ رب نے اس بندے دے متعلق فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا، پاویں مرد تے پاویں عورت، سننا ذرا دھیان دے نال۔ ایک پاسے فرشتے نے، فرشتے فلانا تے یار فرشتہ ہی ہے، فلانا تے فرشتہ صفت انسان ہے، لیکن ملائکہ دے بارے اندر کدی بھی پورے قرآن دے اندر تسی اے اعلان تے پیغام نہیں سنو گے کہ اللہ دے فرشتیاں واسطے اللہ نے اے اجر عظیم رکھے آوے، اللہ دے فرشتیاں واسطے اللہ نے اجر کبیر رکھے آوے۔ اے حضرت انسان دیاں شانات شوکتات مسلمان بندے دی اللہ تعالیٰ نے حوصلہ فضائی فرمائی ہے، جویں تہاڈیاں حوصلہ فضائیاں ہو گئیاں نے، اللہ پاک نے بھی حوصلہ فضائیاں فرمائیاں تے کی فرمایا، اے ذرے دے برابر اگر تو نیکی کرنا وے، چھوٹے بڑے عمل کرنا وے، فرمایا میں ڈیوٹیاں لا دیتیاں نے، فرشتیاں دیاں تحریر کر دے جاؤ، امنو لکھ دے جاؤ تے تیرے واسطے میرا میسج تے پیغام تے اعلان تے قانون کیے۔ من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون۔
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے زندگی دے آخری حصے دے اندر اگر تیرے دل دے اندر نیکیاں دا جذبہ پیدا ہو گیا وے، اگر زندگی دے آخری حصے دے اندر بھی تو علم نو حاصل کر رہا وے، قرآن دی طرف جستجو کرنا پیا، فرمایا من عامل صالحا من ذکر او انثی، اے جستجو اے شوق ذوق اگر مرداں دے اندر آ جے تاویں عورتاں دے اندر آ جے تاویں، اللہ فرماندے نے میں دنیا دی زندگی بھی بڑی عالی شان عطا فرماواں گا، تو دے واسطے آخرت دے اندر بھی او دے اعمال دے بدلے دے اندر بہترین اجر عطا فرماواں گا۔ حضرات ویکھو نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دیاں گلاں تسی سن رہے سو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی عظمت شان وقار اور جو شریعت دے حوالے دے نال تساں سماعت فرما لیا وے، اللہ میں دسنا اے چاہنا وا پاک پیغمبر علیہ السلام دی اسوہ حسنہ دے بارے اندر رب نے مہر کیوں لگا دیتی ہے؟ اصل دے اندر اللہ ذوالجلال نے نبی علیہ السلام دے ذریعے سانو ساری زندگی دے معاملات سلجھا دیتے نے، سمجھا دیتے نے، بتلا دیتے نے، اور اللہ دی قسم ہے موسم گرمی دا اے بھی اللہ تعالیٰ دا نظام ہے، موسم سردی دا اے بھی اللہ تعالیٰ دا نظام ہے، لیکن اللہ نے سانو پیغمبر تے راہبر تے رہنما او عطا فرمایا ہے جنہیں گرمیاں دے اندر بھی ساڑی رہنمائی کی تھی ہے، جنہاں نے سردی دے موسم دے اندر بھی ساڑی رہنمائی تے حوصلہ افزائی کی تھی ہے۔ اللہ دے پاک پیغمبر کئی بندے کہتے ہیں نا حضرت حافظ صاحب ٹھنڈے پانی دے نال وضو کرنے ہیں، کو رابے دا بھی مول پائے گا کہ نہیں پائے گا؟ ساڑی مسجد آبادیوں باہر سردی دے اندر مسیتے آنے ہیں، دوروں چل کے آنے ہیں، یہ دا بھی رب مول پائے گا کہ نہیں پائے گا؟ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے یہ باتاں بھی بیان فرمائی ہے، یہ صرف تہاڈی مسجد دی گل نہیں دے، اللہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، فرمایا الا ادلکم علی ما یمحو اللہ بہ الخطایا، فرمایا نبی علیہ السلام نے میری امت دے لوگوں میں تو انہوں خبر نہ دیا، میں تو انہوں اطلاع نہ دے دیا ایسے عمال دے متعلق جدے ذریعے اللہ تعالیٰ زندگی دے گناہاں نو معاف کر دیندا ہے، اللہ تعالیٰ زندگی دیاں خطاواں نو معاف کر دیندا ہے، اور صرف خطاواں ہی معاف نہیں کردا با یرفع بہ الدرجات، فرمایا اللہ تعالیٰ او دے ذریعے درجے بھی بلند فرما دیندا ہے، صرف گناہ ہی معاف نہیں ہوندے بلکہ درجے بھی بلند ہوندے نے، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ، اس بندے واسطے اجر عظیم بھی ہے، اس بندے دی زندگی دے معاملات بھی اللہ تعالیٰ بہتر بنا دیندا ہے، وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ، فرمایا اللہ تعالیٰ گناہاں دی معافی دے نال نال اللہ اس بندے دے درجات نو ہی بلند فرما دیندا ہے۔ تے صحابہ کرام دے نے بلا یا رسول اللہ کیوں نہیں اللہ دے نبی جی اسی چاہنے ہاں ساڑی زندگی دے گناہ بھی معاف ہو جان، پچھلی جتنی زندگی گزار لئی ایسا نافرمانیاں دے اندر جتنی دین تو دور رہ کے زندگی گزار لئی ہے، سونے اسی چاہنے ہاں ساڑے اونا عمال جڑیاں ساڑے کولو غلطیاں ہوئی آنے او دے اتے اللہ تعالیٰ معافیاں دے کلم بھی پھر دین، تے اسی چاہنے ہاں اللہ تعالیٰ ساڑے درجے بھی بلند کر دین۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پھر سن لو نبی علیہ السلام نے کی فرمایا، فرمایا اسباغ الوضوء علی المکارہ، نبی علیہ السلام فرماندے سردی دا موسم ہے، سخت سردی دا موسم ہے، ٹھنڈا پانی ہے، گرم پانی موجود کوئی نہیں، بندے دا دل نہیں کردا ٹوٹی دے قریب جا کے وضو کرے، اے دا دل نہیں کردا ٹھنڈے پانی دے تھلے ہاتھ بھی دھوے، اللہ سویرے سخت سردی دا موسم ہے، دل نہیں کردا بستر دے اندروں نکلے، لیکن نبی علیہ السلام کی فرماندے نے اس سے باوجود بندے دا ایمان جیڑا انہوں تیار کر دیندا ہے، اور اے بندہ اچھے طریقے دے نال محبت دے نال پیار دے نال اسباغ الوضوء علی المکارہ، مشکل معاملہ تکلیف دے معاملہ ہون دے باوجود بھی بندہ وضو کردا وے، اچھے طریقے دے نال وضو کردا، ٹھنڈے پانی دے نال وضو کردا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کی فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اس ٹھنڈے پانی دے نال وضو کرنے والے بندے نو اجر عطا کر دینے، اللہ تعالیٰ اے دے گناہ بھی معاف کر دیندے نے تے دے درجے بھی بلند کر دیندے نے۔ اللہ دے پاک پیغمبر سوچی نہیں پینا پا جی سبحان اللہ دا فائدہ پتہ کیوں ہوندا، بندہ دل دماغ تے جسم ساریاں چیزاں مسجد ہوندیاں تے جو ادھے بندے سبحان اللہ کہندے ادھے انج ہونا انہاں دا حساب لا لو، بیٹھے کھڑ رہے تے پہنچے گوجرے ہوندے،
اے حقیقت بات ہے، میں کہڑا کو خلائی مخلوق ہے، اسے معاشرے دا حصہ بندے پھر بعد جاندے نے سبحان اللہ کہنی سی یار انہاں کہہ چھڑی میں رہ گیا۔ اصل دی اندر گل ہوندی ہے بندے دا دل دماغ ایتھے نہیں ہوندا، دل دماغ حاضر کرو انشاءاللہ باتاں فائدے مند ہون گی، بڑی جلدی تہاڈی انشاءاللہ جان چھڑ دینی ہے، لیکن جو گل کراں گا انشاءاللہ لالچ نال کراں گا کہ تسی او دے تے عمل کرو، میں بھی انشاءاللہ او دے تے عمل کرن دے پوری تیاری کراں گا، تساں بھی عمل دی تیاری کرنی ہے۔ اللہ اللہ تقریر جو تہانوں اصل سنانی سی جدے واسطے تہانوں جمع کیتا وہ ہو گئی ہے بلا مبالغہ۔ ہن میریاں دو چار گلاں ٹھٹیاں پڑیاں سماعت کر لو توجہ دے نال۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، فرمایا جڑا بندہ باوجود تکلیف دے وضو کردا وے، وضو دے بدلے دے اندر جڑا بندہ گرم پانی نال وضو کردا ہے او دے بھی گناہ معاف ہوندے نے، لیکن جڑا بندہ ٹھنڈے پانی نال تکلیف دے باوجود بھی وضو کر لیندا ہے، اللہ اللہ نبی علیہ السلام فرماندے نے اللہ تعالی او دے گناہ بھی معاف کردا ہے تے درجے بھی بلند کردا ہے۔ اللہ اللہ حضرت صاحب مسجد بڑی دور ہے، گھر پڑھ لئیے کریے یا قریب جڑی مسجد ہے جدے نال ساڈا دل تے نہیں بھیجدا انہاں دے پیچھے پڑھ لئیے تے گزارا ہو جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا کوئی گل نہیں آبادیوں باہر مسجد تے پھر بھی کوئی گل نہیں۔ اللہ دے پیغمبر فرماتے نے وَكَسْرَةِ الْخُطَىٰ إِلَى الْمَسَاجِدِ، جڑا بندہ مسجد دیاں دوریاں دے باوجود سردی دے موسم دے اندر اپنا نرم گرم بستر چھوڑ کے تے مسجد دی طرف چل پیندا ہے، مسجد گھروں بڑی دور ہے، وَكَسْرَةِ الْخُطَىٰ إِلَى الْمَسَاجِدِ، نبی علیہ السلام فرماتے نے گھروں مسجد دور ہے، کلونی تو مسجد دور ہے۔ اللہ اللہ نبی علیہ السلام نے کی فرمایا اس بندے دے دل دے اندر شوق پیدا ہو گئے یار جو مرضی ہو جاوے نماز جا کے مسجد دے اندر ہی ادا کرنی ہے، گھر دے اندر نہیں پڑھنی، اور لمبے قدم چل کے آندا لمبی مسافت طے کر کے آندا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے قریب والے جڑے بندے نے اللہ تعالیٰ انہاں دے بھی گناہ معاف کر دے، لیکن جڑا بندہ دوروں چل کے آندا جے دوروں چل کے آندا وے دور دی مسافت طے کر کے آندا ہے وَكَسْرَةِ الْخُطَىٰ إِلَى الْمَسَاجِدِ، نبی علیہ السلام اس بندے دے متعلق کی فرماندے نے فرمایا اللہ تعالیٰ ایک ایک قدم دے بدلے دے اندر اے دے گناہ بھی معاف کر دیندا ہے وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ، اللہ اے دے درجے بھی بلند کر دیندا وے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اس لفظائیاں فرمائیاں نے اس واسطے کدی ایویں نہ ہوئے تیرے دل دے اندر کدی یہ خیال پیدا نہ ہوئے یار مسجد دور ہے تے کاری پڑھ لواں کرا، نہیں مسجد نو آباد کرنا ہے، مسجد دے اندر آنا تے بلا ناغا آنا، چھٹیاں کوئی نہیں کرنی ہے، ایتھے بھی جناب انعام ملے گا تے اگے بھی انعام ملے گا۔ اللہ اللہ تیسری بات کی ہے نبی علیہ السلام فرماندے نے اے بندے دی جناب اعمال تے نیکی دی حد اللہ دے پیغمبر نے اگے بیان کی تھی۔ نبی علیہ السلام فرماندے نے مسجد دے اندر آ گیا ہے، ٹھنڈے پانی دے نال اس بندے نے وضو کر لیا وے، مسجد دے اندر نماز مغرب ادا کر لی ہے، نماز ظہر ادا کر لئیے، تیدا انداز کیے فرمایا وانتظار الصلاة بعد الصلاة، وانتظار الصلاة بعد الصلاة، نماز پڑھن تو بعد پھر بہ گیا تے کہندا یار کڑی قرآن ہی پڑھ لینا وا، یار تھوڑی دیر واسطے ذکر و اذکار تے تسبیحات ہی کر لینا وا، مسجد دے اندر بہ کے تے دوسری نماز دا انتظار کرن لگ پیا، دوروں جو چل کے آیا تے مغرب پڑھ لئیے تے عشاء گھر پڑھن دی کی ضرورت ہے، وانتظار الصلاة بعد الصلاة، نبی علیہ السلام فرماتے نے ایک نماز تو بعد دوجی نماز دا بھی انتظار کردہ وے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے اوے اجر عظیم تے اللہ نے سارے نمازیاں نو عطا کرنا وے، جڑے لوگ نماز با جماعت ادا کرن والے نے اجر تے اللہ نے انہاں نوں بھی عطا کرنا وے، لیکن جڑے بندے نے ڈیرے ہی مسجد دے اندر لا لے نے، جڑا بندہ مسجد دے اندر اگلی نماز دا انتظار کردا پیا، نبی علیہ السلام فرماندے نے اجر دے نال نال وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ، اللہ تعالیٰ اس بندے دے درجے بھی بلند کر دیندا جے، اللہ او دیاں شاناں شوکتاں بھی بلند کر دیندا جے، اللہ او دے وقار نو بھی بلند کر دیندا جے، اللہ ملائکہ دے اندر او دے ذکر تے تذکرے فرماوندا جے، اللہ تعالیٰ لوگاں دے دلاں دے اندر محبتاں پیدا کر دیندا جے، اللہ تعالیٰ او دے درجے ایویں بلند کردا جے، اللہ دی قسم ہے او دیاں غلطیاں خطاواں جڑیاں نے اللہ تعالیٰ ایک ایک نوٹ کر کے تے انہوں نیکیاں دے اندر تبدیل کر دیندا جے۔
من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ فرمایا بی بی یہ بندہ پاجی کی گل ہے تسی چپ ہی کیتے جو دے میں تواڈے ول ویکھ کے تقریر کرنا پر تسی بول دے نہیں جے بولو یار پیچھے نا 3-4 بندہ 8 دن ہوئے ہون گے تھوڑا نا پروگرام سی نور پور مولانا حافظ عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی انہاں دے پنڈ تے تقریر میں شروع کی تھی تے میرا ایک اپنا انداز ہے میں بندیاں دے نال نا جوڑ کے تقریر کرن دی کوشش کر وہ سامنے ایک بزرگ تے میں آکھیا بزرگو تسی بول دے نہیں نال بیٹھے حضرت صاحب کہنے لگے اے سن دے اونچا نے ہے وہ میں تھوڑا جا پیچھے 2 بندے پیچھے میں کہا تھوڑے اگے آئیو وہ بندہ اتھے ہی بیٹھا رہا میں کہا یار تھوڑا اگے آئیو کہندے نے یہ بھی اونچا ہی سندا ہے تے میرے لگدا ہے دوئے بھائی بھی تھوڑا اونچا سندے ہو آ کرو اللہ تعالیٰ انہاں دی قوت سماعت بصار دے اندر اضافہ کر دے ہے بڑے شوق دے نال آئے جے بڑے ذوق والے بندے جے ویکھو بھائی ہوری جناب جیکٹ اتار کے گئے نے باہر پیشاب کیتا وضو کر کے آئے بڑے بہترین بندہ ہوندا جی وہ بندہ جڑا اس موسم دے اندر بھی رب دی مجلس دے اندر پاک ہو کے بیٹھے تے میرا دل کردا اتنے اچھے لوگ نے میں انہاں نال وچ وڑ کے گل کراں تاں میں انہاں نوں بلا رہا لیکن یہ بول دے نہیں بھی میرے دل دے اندر کھٹکا پیدا ہوندا سی پیا یار پتہ نہیں میری گل انہاں نوں پسند نہیں آندی پئی یا بندے مومن نے بندے نیک نے اچھے بندے نے اس دے باوجود نہیں بول دے پے دعا کرو اللہ تعالیٰ ساڑھے معاملات دے اندر آسانی پیدا کر دے اللہ ساڑھیاں فکرانو آسان کر دے بھائی عبید اللہ صاحب نے 15 دن نہیں گزرے ادو انہوں نے چوری صاحب نے سانو بلا کے آکھا چلو اتھے واز کرو میں آجے سوچدا تھا چلو 2-3 مہینے ٹھہر کے کھڑنے والے اسی جانا ہے لیکن انہوں نے آرڈر کر دیتا دعا کرو اللہ انہوں نے کاروبار چ برکت پا دے جنہ ساتھیاں آج دے پروگرام دو اہتمام کیتا ہے انتظام کیتا ہے ساڑھے ورگے گناہگار بیکار لوگاں نو برداشت کیتا ہے یا اللہ انہاں دے مال جان عزت وقار چ اضافہ فرما دے میرے قاری محسن صاحب ماشاءاللہ محبت کر دے نے یا اللہ انہاں دے علم و عمل دے اندر بھی برکات دا نزول فرما دے اس مسجد نو بنان والے اے دا انتظام کرن والے نماز جمعہ پڑھن پڑھان والے یا اللہ انہاں دے گھراں دے اندر خیر و برکت دا نزول فرما دے آمین کہو اللہ تو انہوں مکے لے جے اس تو ویچو کرو اللہ اسے سال ہی لے جے اس تو ویچی کہو تے اللہ کسے دے خرچے جو لے جے او بھائیو راجے بھی نہیں جے آکھی بیخ لو پتہ نہیں ان بندے نے کیوں نہیں آندے بے بہرحال چلو توجہ فرمائیے من عامل صالحا میں تو انہوں نے تھوڑا جا ہوشیار کیتا تسی ذرا مست ہو گئے سو میں نہ کہ سوچی پیا کہ دوری نہ تور جان من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ اللہ اللہ جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا کی ارشاد فرمایا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس موسم دے حوالے دنال بھی ساڑی رہنمائی فرمائی ہے نبی علیہ السلام فرما دے نے سننا درہ توجہ دنال دن بڑے چھوٹے نے اور جدو سردی دا موسم آندہ نبی علیہ السلام دے صحابہ ایک دوسرے نو مبارک بات دیا کر دے سن یار نیکیاں دا موسم آ گیا وے نیکیاں دا موسم آ گیا کاروباری بندے آندے نے دن چھوٹے آگے نے کاروبار بس کاروباراں دا حال کوئی نہیں رہ گیا دیہڑیاں نہیں لگ دیاں مزدوریاں نہیں لگ دیاں لیکن نبی دے صحابہ سردی دے موسم دے اندر ایک دوجے نو مبارک بات دیا کر دے سن یار تینو مبارک ہوئے نیکیاں دا موسم بہار آ گیا کیویں سننا درا تیان دے نال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دے نے فرمایا الا ادلک علی ابواب الخیر فرمایا میری امت دے لوگو میں تانوں نیکی دے کماں دی طرف دلالت نہ کرا میں تانوں بہتری دے کماں دی طرف دلالت نہ کرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا فرمایا الصوم جنتن دن چھوٹے جو آگے نے الصوم جنتن نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ روزہ ڈال جے اپنے اپنوں گناہاں کولو بچانا اگر گناہاں کولو بچانا چاہندا ہے تے روزے دار بن جا اپنی اکھاں نو بے حیائی تو بچانا چاہندا ہے تے روزے دار بن جا اپنے کناں نو چگلیاں تے غیبتاں تو بچانا چاہنا ہے
تے روزے دار بن جا، اگر اپنی زبان و فوش گوئی تو بچانا چاہنا تے روزے دار بن جا۔ الصوم جنۃ، اگر اپنے آپ نو جہنم تو بچانا چاہنا تے روزے دار بن جا۔ اللہ اللہ چھوٹے چھوٹے دن نے، چھوٹے چھوٹے دن نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی بھی حضرت مفتی صاحب بیان فرما رہے سن، ایک ایک روزے دے بدلے دے اندر اللہ نے کتنا بڑا اجر عظیم رکھیا جے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان کر دینے، مسلم دے اندر روایت ہے، کہندے نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے کولوں میں سنیا، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، نبی علیہ السلام فرماتے نے، من صام یومن فی سبیل اللہ، فرمایا جڑا بندہ اللہ دی رضا واسطے ایک نفلی روزہ رکھ لیندا وے، اللہ دی رضا واسطے ایک نفلی روزہ رکھ دا وے، نبی علیہ السلام فرماتے نے، بعد اللہ وجہہ عن النار 70 خریفا، نبی علیہ السلام فرماتے نے اللہ تعالیٰ اس بندے دے چہرے نو جہنم تو اینا دور کر دیندا جے، اینا دور کر دیندا وے، ایک سواری تیز ترین سواری جڑی ہے 70 سال تک را دوڑ دی روے، 70 سال دی مسافت جڑی جنی وہ طے کر دیئے، نبی علیہ السلام فرماندے نے ایک نفلی روزے دے بدلے دے اندر اللہ تعالیٰ بندہ مومن جہنم تو 70 سال دی مسافت دور کر دیندا جے۔ اور دوسری روایت دے اندر حضرت ابو امامہ بالی رضی اللہ فرماندے نے، نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اس بندے دے درمیان تے جہنم دے درمیان اتنی بڑی خندق بنا دیندے جویں زمین تے آسمان دا سامنے، فرمایا اینا بندہ ایک روزے دے بدلے دے اندر جہنم تو دور کر دیتا جاندا ہے۔ اور نفلی روزیاں دے اندر موجاں کی نے، بندے نے سویرے سحری بھی کوئی نہیں کھادی، رات نو نیت بھی کوئی نہیں کی تھی، دن چڑھ گیا تے اجے تک را کچھ نہیں کھادا، تے بندے دا دل کردا ہن میں روزہ رکھ لواں، اوے دن چڑھیاں دھوپ چڑھیاں بھی بندہ دل کردا وے میں روزہ رکھ لا، صبح دا کچھ نہیں کھاندا، اللہ دی قسم ہے نفلی روزے دی نیت کر لئیے، اس بندے دا روزہ ایتھو سٹارٹ ہو گیا وے۔ پھر نفلی روزے دی اندر موجاں کی اللہ دے پیغمبر نے دسیا نے، نبی سانو اللہ نے عطا فرمایا جڑا رؤوف الرحیم بھی ہے تے حریص بھی ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے بیان فرمایا جڑا بندہ فرضی روزہ توڑ دیندا انہوں کفارہ بھی دینا پیندا جے، پھر اس بندے نو او دے بدلے دے اندر روزہ بھی رکھنا پیندا وے۔ لیکن جڑا بندہ نفلی روزہ رکھدا جے، اگر بندے نو کو چج دی روٹی لب گئی ہے، کتے دعوت مل گئی ہے، قاری صاحب کتے دعوت مل گئی ہے، روزہ رکھیا ہویا وے، نفلی روزہ رکھیا سی، نیت سی پورا کرانگا، لیکن جے روٹی چل جائے روزہ توڑ دیتے گناہ بھی کوئی نہیں، کفارہ بھی ادنا لو وڈیاں موجاں کی ہو سکدیاں نے، موسم بھی چنگا ہے، دن بھی چھوٹے نے، بندہ میں لالچیاں گلتاں تو انہوں دسنا پیا، اوکھا کم کوئی نہیں جے، اللہ اللہ سننا ایک روزے دے بدلے دے اندر کتنا بڑا اجر ملدا پیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آگے کی بیان فرمایا ہے، نبی علیہ السلام فرماتے نے، ابو قتادہ اگر تیرا دل اے چاہندا وے اللہ تعالیٰ تینوں پورے سال دے روزیاں دا اجر و ثواب عطا کرے تے ایویں کریا کر، ایام 20 دے روزے رکھ لیا کر۔ ایام 20 دے کیڑے روزے؟ نبی علیہ السلام فرماتے نے چند دی 13 14 15، چند دی 13 14 15، نبی علیہ السلام فرماندے نے اے قمری مہینے دے اندر اے 3 تاریخاں دے روزے تو رکھ لیا کر، رمضان دے فرضی تے رکھنے ہی رکھنے نے، فرمایا ہر مہینے دے اندر 3 روزے تو رکھ لے، اللہ تعالیٰ تینوں 350 روزیاں دا اجر و ثواب عطا کر دے گا۔ تے ایک ایک دے بدلے دے اندر، ایک ایک دے بدلے دے اندر 70 سال دی مسافت دے دوریاں، من عامل صالحا من ذکر او انسا وہو مومن فلنحیینہ حیاتا طیبا۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دوسرا بیان فرمایا، اگر بندہ اے نالوں بھی زیادہ اگر اپنے آپنوں اینا دنہ دے اندر فائدہ اٹھانا چاہتا ہے، نبی علیہ السلام فرماتے نے تو رجل
الاعمال یوم الاثنین والخمیس. نبی علیہ السلام فرماندے نے سوموار تے جمعرات والے دن اللہ دے ہاں اعمال پیش کیتے جاندے نے. گناہگار تے نیکوکار لوگاں دے عمل رب دے سامنے کھلے جاندے نے. نبی علیہ السلام فرماندے نے فاحب ان یعرض عملی وانا صائم. ویکھو لوگو اللہ دے نبی دی شان کنی ہے, مقام کنا میں, عزت کنی ہے, وقار کنا ہے. پھر بھی نبی علیہ السلام دی خواہش کی ہے, اللہ دے پیغمبر دی آرزو کی ہے, دل کی چاہندہ ہے, پسند کی کر دینے. نبی علیہ السلام فرماندے نے میرا جی چاہندہ وے میرے نامہ اعمال رب دے سامنے جدو کھولیا جاوے, رجسٹر رب دے سامنے کھولیا جاوے, حساب و کتاب کیتا جا رہا وے, نیکیاں نو دیکھیا جا رہا وے. اللہ اللہ او تے اللہ دے پیغمبر نے نا میرا تواڈا انداز کی ہووے. ادھر دو نیکیاں نے تے 4 5 6 7 گناہ تے غلطیاں دروازے جو ہر پاسے کھلے نے. ساڈی زندگی جو لبڑی تبڑی ہے اس معاشرے دے اندر, اللہ اللہ گناہ ہی گناہ, تھوڑیاں تھوڑیاں نیکیاں نے تے اینڈ دے اوتے لکھیا ہویا ہے اے بندہ روزے دار ہے, بندہ روزے دار ہے. نبی علیہ السلام فرماندے نے آخر دے اوتے یہی بات ہوے انا صائم, میرے بارے اندر کہ میں روزے دار ہاں. اللہ دی قسم ہے اے دے اندر اتنی جناب اللہ تعالیٰ دی طرف فضیلت عظمت ہے. الصوم لی وانا اجزی بہی, تے میرا ایمان ہے کہندا وے غلطیاں گناہ جرم سارے دن دے سارے ہفتے دے اندر لکھے نے بہت زیادہ نے, آخر تے لکھیا اے بندہ روزے دار ہے تے میرا رب ضرور اس روزے دا نام لکھیا ہویا پڑھ کے فرمان گے جاؤ میرے فرشتیو گواہ ہو جو ایدیاں نیکیاں تے قبول ہی قبول نے, میں ایدے گناہاں نو وی نیکیاں دے اندر تبدیل فرما دیتا وے. اللہ دے نبی چاندے سوموار دا تے جمعرات دا میں روزہ رکھا نامہ اعمال پیش ہوندا ہے. کیڑے بندے دا دل کردا میں بھی نبی پاک دیاں ریساں کراں, کیڑے بندے دا دل کردا جی میں خاص نبی پاک دی سی روزے دی حالت دے اندر میرے رجسٹر کھلن. یار اپنی زندگی نو ساری زندگی ایسا رب تو دور کر کے گزار دیتا ہے, دین تو دور دنیا دے معاملات دے اندر گزار دیتا ہے. رب نے سانو موقع عطا فرمایا, اللہ دی قسم ہے بندہ ایک کھجور کھا لے, ایک دودھ دا گلاس پی لے تے سارا دن بھوک پیاس دا احساس ہی نہیں جے ہوندا. انہیں چھوٹے چھوٹے دن نے تے یار اتنا بڑا اجر اللہ تعالیٰ نے رکھیا جہنم تو دور نے. اللہ اللہ نیکیاں نو جناب نیکیاں دے اندر اضافے تے گناہاں نیکیاں دے اندر تبدیلی. اللہ اللہ پھر ایدی عظمت تے فضیلت ایویں بھی بیان فرمائی ہے. مشکات دے اندر بہکی دے والے دے اندر ایک رواج ہے, سیدنا حضرت بلال رضی اللہ تعالی نبی پاک دی خدمت دے اندر آئے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ناشتہ پہ کر دے نے. نبی علیہ السلام صبح دا کھانا کھا رہے نے, آقا فرماندے نے بلال تو ہی کھا لے. بلال آندے نے سونیا ساری زندگی ایویں کڑ چھڑی ہے, ہن میں روزہ رکھیا جے میں تے کچھ نیکیاں حاصل کرنا چاہندا جے, میں کچھ نیکیاں کمانا چاہنا. سونیا ساری زندگی ایویں گزر گئی ہے, بڑھاپے دے اندر تہاڈی آ کے شاگردی کر رہا وا تے اس بڑھاپے دے اندر میں پچھلی زندگی تے سہاگا پھیرنا چاہنا وا. سونیا میں تے روزہ رکھیا ہویا وے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بلال تیری عظمت دے کیا کہنے, اسی اپنا رزق دنیا دے اندر کھا رہے ہاں, تو اپنا رزق جنت دے اندر سنبھالدا ہے پیا, جنت واسطے محفوظ کرنا پیا. نال نبی علیہ السلام کھانا کھاندے نے پہ تے نال آقا علیہ السلام کی فرماندے نے اشارت یا بلال, بلال تینوں پتہ ہی کوئی نہیں روزے دار دی قدر کی ہے, تینوں پتہ ہی کوئی نہیں نفلی روزہ رکھن والے دی عظمت کی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اما الصائم یسبح عظامہ ویستغفر له الملائکۃ ما اوکل عندہ. نبی علیہ السلام فرماندے نے جدو نفلی روزے دار بندے دے سامنے جدو کوئی بندہ کھانا کھاندا جے, جدو کوئی کھانا کھان والا کھانا کھا رہا ہوندا ہے, نبی علیہ السلام فرماندے نے او نفلی روزہ رکھن والے بندے دیاں ہڈیاں تک اللہ دیاں تسبیحاں کر دیا نے, ہڈیاں بھی اللہ دیاں تسبیحاں کر دیا نے. وَيَسْتَغْفِرُ لَهُ الْمَلَائِكَةُ, نبی علیہ السلام فرماندے نے او دا صبر وے کے اللہ دے ملائکہ بھی او دے واسطے استغفار کر دینے. من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون.
اللہ اللہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے دوسرا کی عمل بیان فرمایا، فرمایا وَالصَّدَقَةُ تُطْفِئُ الْخَطِيَّةَ كَمَا يُطْفِئُ الْمَاءُ النَّارَ۔ سردی دا موسم دیہڑیاں لگ دیاں نے، کسے دی مزدوری لگ دیئے تے کسے دی نہیں لگ دی۔ آج جڑے بندے مزدوریاں کرنے والے نے چھوٹے دنوں دے اندر تھوڑیاں تھوڑیاں مزدوریاں انہاں دیاں لگ دیاں نے، لیکن اللہ جاندا خرچے بہت زیادہ ہوندے نے۔ اولاد واسطے، گھر والیاں واسطے گرم لباس دی بھی ضرورت ہے تے گرم بستر دی بھی ضرورت ہے۔ دیہڑیاں چھوٹیاں نے، مزدوریاں تھوڑیاں نے۔ فرمایا صدقۃ تطفئ الخطیۃ کما یطفئ الماء النار۔ اپنے نال مخلص ہو جا، تینوں اللہ نے رزق عطا فرمایا تے بجیاں تنخواہاں آندیاں نے، کاروبار دے سلسلے اللہ نے کھلے چلائے نے، تے فرمایا اپنے محلے دے اندر بیوہ دے ول نظرہ مار، اپنے محلے دے اندر غریباں ول نظرہ مار، اپنے محلے دے یتیماں تے نظرہ مار، اپنے محلے دے اندر اپنے رشتہ داراں دے اندر کمزور لوگاں ول نظرہ مار۔ نہیں اس بات دا انتظار کہ یار ہاتھ پھیلان گے تے پھر دیاں گا، اندازہ بھی تے بڑی چیز دینا، اور کسے دا جناب محبت تے پیار دے نال او دا دل ودان واسطے چپ کر کے بھی او دی خدمت کرنا بھی بڑی چیز دینا۔ اللہ نبی علیہ السلام نے کی فرمایا؟ آقا فرماندے نے جڑا بندہ دنیا دے اندر کسے بندے دی کوئی حاجت نو پوریاں کر دیندا جے، یا دنیا دے اندر کسے بندے دی مشکل نو دور کر دیندا جے، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ تعالی نفس اللہ عنہ قربت من قرب یوم القیامہ۔ جڑا بندہ دنیا دے اندر کسے دی مشکل حل کردا جے، اللہ تعالیٰ او دے بدلے دے اندر او دی آخرت تے قیامت دیاں مشکلاں حل کر دیندا جے۔ الصدقۃ تطفئ الخطیۃ وما انفقتم من شیء فہو یخلف۔ فرمایا پھر اے دے بدلے جنہ تسی خرچ کرو گے فہو یخلف، گھاٹا میں نہیں تانوں آن دیاں گا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ ولہ اجر کریم۔ نالے فرمایا میں دنیا تے بھی عطا کراں گا، نالے فرمایا میں قیامت نو بھی اجر کریم عطا کرانگا۔ یار اللہ دی قسم لکھاں پتی بندہ تے روندا ہی نظر آندا جے پوریاں نہیں جے پیندیا۔ جیڑا بندہ 70,000 روپیہ تنہا لیندا او دا بھی دل کردا 75,000 ہوے، جیڑا 65 لیندا او بھی اس طرح ہی کردا، گزارے ہوندے نے۔ جے 70 دی بجائے تیری 68 ہوندی تے گزارا تے پھر بھی تو کاری لینا سی۔ تو 2,000 روپیہ دین لگیا، شرمانا چکنا اوکھا ہونا مشکل دے اندر، میرا اپنا گزارا نہیں ہوندا۔ لیکن حضرت مفتی صاحب بیان کر دے سن پہ اللہ نو بندہ بڑا ہی پیارا کر لگدا ہے، عمل تھوڑا بھی کرے لیکن ہمیشہ کرنے والا ہوئے، جڑ جا کسے کر دے نال، جڑ جا کسے غریب کرانے دے نال، جڑ جا کسے مسکینہ دے کر دے نال، جڑ جا کسے بیوہ دے یتیم بچیاں دے نال۔ 1-2-3 ہزار روپیہ مہینے تو اپنا جناب زین بنا لے، اپنے آپ نال قسم اٹھا کے کہہ میں اے جڑا اے سمجھ میری تنخواہ دے اندر ہے ہی کوئی نہیں، اے حصہ میرے کاروبار دے اندر ہے ہی کوئی نہیں۔ اللہ دی قسم ہے زندگی گناہاں والی جے، زندگی ازمیشاں والی جے، زندگی مصیبتاں والی جے۔ جے 70,000 جیب دے اندر پا کے جامے، اللہ دی قسم ہے اپنے بچیاں دے پیسے اپنے بچیاں دے کپڑے لین جاندا ہے، او 70,000 دا بھی پتہ نہیں لگدا تے جے تو 70,000 دی بجائے 68,000 چ گزارا کر لوے، تیری دنیا تے دنیا ہی ہے، اللہ آخرت بھی بہتر بنا دے گا۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ۔ اللہ دے نبی آئے نے اپنی امت دے خیر خواہ بن کے آئے نے، او مسکینہ دے بھی نبی بن کے آئے نے، یتیمہ دے بھی نبی بن کے آئے نے، اللہ دے نبی غریباں دے بھی امام بن کے آئے نے۔ اس واسطے جدو رب نے سانو اینا عالی شان نبی عطا کر دیتا ہے، پھر او دے ایک ایک لفظ دے اندر اللہ دی قسم ہے میرے تیرے واسطے خیر ہے، میرے تیرے واسطے برکت ہے۔ اور اللہ تعالیٰ نے ساڑھے تے کڈا احسان فرمایا، ہر معاملے دے اندر رہنمائی ہے، ہر موسم دے حساب دے نال رہنمائی ہے۔ اوے مکے غم خوشیاں
ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے اللہ اکبر زندہ باد زندہ باد مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اے کملی والا آیا تے بہاراں مل گئیاں اے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے او ایڈا عالی شان پیغمبر اے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے او پڑھے درود تے بلاواں ٹل گئیاں او پڑھے درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں انی ٹھنڈی سبحان اللہ لگدا تسی بڑے ہی 3 دن ہو گئے تانوں جلسہ سن دیاں ایک واری کھچ کے آکھو آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے او پڑھے درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ اللہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام اللہ دی قسم میرا جی کردا ہے تو انہوں تھوڑا جہا ہوشیار کر لا جگا لواں اگے میں بڑی قیمتی گل کرنا چاہنا وا اگے میں بڑی پیاری گل کرنا چاہنا لیکن کچھ بندے اور پتہ نہیں چولا نو ڈیکن ڈے نے بڑے خاموش نے خاموشیاں توڑو محبت کرو پیار کرو میں بندہ تو انہوں دسیا ہی لالچیاں تے لالچی بندہ کچھ نہ کچھ دے فائدہ کرن دی کوشش کردا نا اللہ اللہ تواڈے نال محبت کریے پیار کریے تواڈے جذبے بیدار کریے اللہ تانوں مکے لے جائے اللہ تانوں مدینے لے جائے اللہ بار بار لے جائے اللہ ہر سال لے جائے اللہ کسے دے خرچے جو لے جائے اللہ فیملی سمیت ہی لے جائے اللہ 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 میں تے پھر ایویں بھی کہنا ہونا وا جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے اوے میں سنیا مدینے تے جد دور نظر پیندی اوے میں ویکھیا مدینے تے جد دور نظر پیندی جی کر دے ہو جائے جی کر دے ہو جائے قربان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے ان منگتے فقیراں لئی ان منگتے فقیراں لئی سامان مدینے دے
جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے او جیڑا ایک واری تک لیندا آقا جی دے روزے نو جیڑا ایک واری تک لیندا آقا جی دے روزے نو ساری عمر نہیں دے سکدا او ساری عمر نہیں دے سکدا احسان مدینے دے ایک باری ذرا گونج پا دیو جگاں دے پیر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تیسری بات حدیث مکمل کریے تے پھر دعا کریے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے تیسری بات کی بیان فرمائیے آقا فرما دینے وَصَلَاةُ الرَّجُلِ مِنْ جَوْفِ اللَّيْلِ فرمایا خیر دی بات ہے وے نیکی دی بات ہے وے بہتری دی بات ہے وے دنیا تے آخرت دے اندر بلائی دی بات ہے وے صَلَاةُ الرَّجُلِ مِنْ جَوْفِ اللَّيْلِ فرمایا سردیاں دیا راتاں بڑیاں لمیاں نے تے بزرگ آندے نے رات نوں لیٹیاں ہون تے تھاکی جانے صبح نہیں ہوندی نبی علیہ السلام فرمان دے تیرے واسطے خیر دی بات کی ہے صلاۃ الرجل من جوف اللیل فرمایا رات دا پچھلا پیر جدو شروع ہو جاندا وے اس ویلے موبائل تے الارم لگا لے تے کھڑا ہو جایا کر اپنے رب دے سامنے نبی علیہ السلام فرمان دے نہیں افضل الصلاۃ بعد الفریضہ صلاۃ اللیل فرمایا میری امت دے لوگوں سب تو زیادہ عظمت فضیلت والی نماز جڑی ہے فرض نمازاں تو بعد وہ نماز ہے جڑی رات دے ویلیاں دے اندر پڑھی جاندی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او ویلا کتنا عالی شان ویلا وے جدو اللہ تعالی آسمان دنیا تے آ جاندے نے آسمان دنیا تے آ جاندے نے تے آ کے آپ محبت نہ اپنے بندیاں نال گلاں کر دے تے آرزواں کر دے نے اپنے رب نے اپنے بندیاں دے نال محبت دے نال جناب اعلان تے منادی کر دے تے آندے حل من مستغفر گناہگارا اٹھ کے معافی منگ لے علم مستشفین بیمارا تمہیں اٹھ پہ شفا منگن دا ویلائی علم مسترزقن تنگ دستا اٹھ تیرا بھی اے منگن دا ویلائی علم سائل نیوتا سو جو چاہی دائی جڑی سیدی لوڑی اٹھتے سی ایک واری میرا دروازہ کھٹکھٹاتے سی منو آوازاں مارتے سی میں تیرا رب تینو آوازاں پہ مارنا جڑا بندہ یہ کہندا وے میری رب تے سن دائی کوئی نہیں میری رب تے سن ہی نہیں مینوں فلان جگہ تے جانا پیندا وے فلانی جگہ تے جانا پیندا لاہور جا رہا ملتان جا رہا اجمیر جا رہا اس واسطے کہ میری رب سندا نہیں میں انہوں کہنا وا یار تہجد دے ویلے اٹھ پچھلے پیر اٹھنا اللہ دی قسم ہاتھ سینے تے بن کے کہہ الحمدللہ رب العالمین دنیا دے کسے بندے دا وسیلہ تے واسطہ نہیں ہو پایا تنہائی دے اندر اپنے کار دھیمی دھیمی روشنی دے اندر کہنا الحمدللہ اللہ رب العالمین تیرے گھر دے اندر تیری بیوی بچیاں نہیں سنیا آسمان والا رب تو خوش ہو کے آندا حامدنی عبدی جیڑے بندے کہندے نے راڈی رب سندا نے مینوں انہاں تے بڑا عجیب جہا سوال پیدا ہوندا دل دے اندر اوے نماز دے اندر تسبیحاں پڑھنا سبحان ربی العظیم رب تے سندا نہیں تے تسبیحاں کینوں پیا سنانا وے اوے کہندا رب نہیں سندا تے سجدے پیا تے زمین دے کان چ پیا آندا سبحان ربی العالی سبحان ربی العالی کیوں نہیں سمجھ آندی اوے جے رب نہیں سندا تے نماز کدی پیا پڑھنا میں جے رب نہیں سندا تے کیوں آکے سمع اللہ لمن حمدہ سن لی اللہ نے میری حمد جو دی میں بیان کیتی سیاپ پائے وے کہ بندیاں نو ترجمہ آندا ہی کوئی نہیں میں خوش ہو رہا سا سامنے ترجمہ لگے آیا ہے نماز بھی لگی ہے تے ترجمہ بھی لگے ہے ایک ایک دو دو لفظ دے بھی یاد کرن دی کوشش کریا کرو اللہ اللہ نہ کیا کر میری رب نہیں سندا مینوں فلانی جگہ تے جا کے پھر وسیلہ پا کے سنانا پیندا ہے اللہ دی قسم ہے تو سجدے دے اندر پہ کے جدو اللہ دیاں تسبیحاں کرنا ہے اللہ عرش معلا تے تیرے ایک ایک لفظ نو سماعت کر کے تے قبول فرما رہا ہوندا ہے
او رب اعلان کر کے منادی کر کے ڈیوٹی لائی فرشتے دو ہوکا لوا رہا وے اٹھو اٹھ کے میرے کو سوال کر لو. اور اماں جی ایسا فرماندے ہیں حضرت صاحب تسی کہو گے حضرت صاحب اے تے راتاں لمیاں نے تے چلو پچھلے پیر اٹھی پاں گے تے گرمیاں چ راتاں چھوٹیاں نے پھر کی کران گے. اے مسلم دے اندر روایت جے اماں جی ایسا فرماندیاں نے نماز عشاء تو لے کے تے نماز فجر تک جڑے ویلے بھی تہجد پڑھے گا اللہ تینوں او دا اجر عطا کر دے گا. نماز عشاء پڑھیے تے وتر نہیں پڑھے تے دل کردہ ہن میں تہجد بھی پڑھ لواں. اماں جی ایسا فرماندیاں نے اس ویلے بھی پڑھ لیا کر. اللہ دے پیغمبر نماز عشاء تو لے کے تے نماز فجر تک جڑے مرضی وقت دے اندر نماز تہجد ادا کر لیندے سن لیکن زیادہ پسندیدہ وقت پچھلا پیرے. لیکن تہجد پڑھن والا بندہ کسی وقت بھی رات دے حصے دے اندر پڑھ سکدا وے. اللہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام دا عمل کیے 7 رکعتاں 9 رکعتاں یا 11 رکعتاں. اللہ اللہ رات نو وتر نہیں پڑھنا سویرے وتر پڑھنا وے. جے وتر پڑھن والے نو جاگ آ جائے تے کی کرنا وے؟ نبی علیہ السلام نے فرمایا 2 رکعتاں تو ہی پڑھ لیا کر. وتر پڑھ لیا پھر بھی نبی علیہ السلام نے اس بندے واسطے رحمت دی دعا کی تھی اس بندے واسطے بھی تے اس بی بی واسطے بھی. تے جیڑی بی بی آپ اٹھے تے اپنے خاوند نو مٹھا جیا پانی دا چھٹا مار کے اٹھائے اللہ دے نبی نے اس جوڑے واسطے رحمت دی دعا کیتی ہے. نبی زمین تے دعائے رحمت فرمان دینے پہ رب آسمان تے انہاں وال ویکھ کے مسکران دینے پہ کنا پیارا ویلا کنا بہترین ویلا وے. فرمایا افضل الصلاۃ طول القنوت. اللہ نو او نماز بڑی پیاری لگ دی ہے جدا قیام بڑا لمبا وے. حافظ صاحب اسی تے پچھلے پیر نماز شروع کیتی ہے قل ہو اللہ تو ود سانو اوندی کوئی نہیں. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی راوی تے صحیح بخاری دی روایت ہے ایک بندہ ایویں دا میرے تواڈے ورگا جنے ساری زندگی گال دیتی ہے ساری زندگی دین تو دور سی پچھلے پیر آ کے دین نو قبول کیتا تے کچھ نہیں آوندا صرف قل ہو اللہ ہی آوندی ہے. تے نماز تہجد دے آداب دے اندر ایک بھی گل ہے کہ بلند آواز نال نبی پاک علیہ السلام قرات کریا کردے سن. نبی دے صحابہ بھی اونچی آواز نال قرات تہجد دی نماز دے اندر کردے. کئی حدیثاں دے اندر نبی پاک نے اے سورت پڑھی اے سورت پڑھی اے سورت پڑھی. صحابہ کو غیب نہیں جاندے. نبی پاک نماز تہجد دے ویلے دے اندر تھوڑا بلند آواز نال قرآن پڑھیا کردے سن. او دی وجہ ہے کہ پورا قرآن پاک دی محبت تے پورا جناب نماز دا مزہ آندا جدو بندہ تھوڑی جی بلند آواز نال قرات کردا ہے تے او دا دل ہور رب دے نال جڑ جاندا ہے. صحابی سورہ اخلاص ہی پڑھی جا رہا ہے قل هو اللہ ہی پڑھی جا رہا ہے. حضرت ابو سعید خدری دن دے ویلے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے حاضری دیتی ہے. سونیا اے او بندہ جڑا کل واللہ ہی پڑھی جاندا اینو ہور کوئی ہوندا نہیں جو کل واللہ ہی پڑھی جاندا ہے. حضرت ابو سعید خدری نے شکایت لائی یعنی چھوٹا انہیں عمل کیتا ہے. نبی علیہ السلام فرماتے نے ابو سعید خدری سن لے مینوں اس اللہ دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے اگر اس بندے نے دل دے نال دل دیاں عطا گہرائیاں دے اندروں بار بار کل ہو اللہ پڑھ کے تے تہجد دی رکعت نو لمبیاں کیتا وے اللہ تعالی ایک واری کل ہو اللہ دے بدلے دے اندر انہوں 10 سپاریاں دا ثواب عطا کر دے گا. سورہ اخلاص ایک واری بندے نے پڑھ لئیے. نبی صحیح بخاری دے اندر واجہ نبی علیہ السلام فرماندے نے قرآن دے تہائی حصے دا انہوں ثواب مل جاندا وے. یار اسی اپنی زندگی نو اس طرح پہ گالنے ایویں مشکلاں دے اندر ہی گزارنے پہ. حافظ صاحب تہجد گزار لیکن کدی کدی جاگ بھی نہیں آندی کدی کدی جاگ نہیں آندی. نبی علیہ السلام فرماندے نے رب کدی اپنے بندے تے راضی ہو کے تے صدقہ بھی کر دیندا ہے اینو صلاح دیندا ہے اینو آرام دے دیندا وے. پھر بھی بندہ اے چاہندا وے میں سویرے اٹھ کے تہجد دا ثواب حاصل کر لاواں. نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ کیے ماں جی عائشہ فرماندیاں نے سورج چڑھیا وی نبی علیہ الصلوۃ والسلام تہجد دیاں رکعتاں پڑھ لیندے سن لیکن او دے اندر وتر نہیں سن پڑھیا کردے بلکہ 12 رکعتاں نبی علیہ الصلوۃ والسلام سورج چڑھیا پڑھدے سن. 12 رکعتاں نماز تہجد دی نیت کر کے ادا کرنا تیرا کم ہے. تیرے نامہ اعمال دے اندر اللہ تعالی تہجد دا ثواب تحریر فرما دیں گے.
من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ ولنجزینهم اجرهم بأحسن ما كانوا يعملون۔ جے اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان کیتا، جے اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان کیتا، اوے ایسا تے خوشیاں دا گلشن کھلے گا، عمل نیک کیتے تے جنت ملے گا۔ او جنت جدے وچ زمردی زمیناں تے بچیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے، گو عیش و عشرت دے دریا وگے نے، او کلینا تے ریشم دے تکیے سجا کے جنتی جو بیٹھن گے ٹیکاں لگا کے، او جنت جدے وچ بیماری کوئی نہیں، او جنت جدے وچ لچاری کوئی نہیں، او جنت جدے وچ بیماری کوئی نہیں، او جنت جدے وچ لچاری کوئی نہیں، او جنت جدے وچ ہمیشہ جوانی، جدے وچ مچھلی دی پہلی مہمانی، جدے وچ پھل میوے لکھاں ہزاراں، جدے وچ شراب تے شہد دیاں نہراں۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ سانو بغیر حساب دیو جنت دا داخلہ نصیب کر دے۔ اللہ گناہ گار بڑے ہیں، خطا کار بڑے ہیں، سیاہ کار بڑے ہیں، پلے عمل کوئی نہیں، اپنے نامہ اعمال وال ویکھیے تے حوضے کوثر تو ایک جام دے بھی اسی حقدار نظر نہیں آندے۔ یا اللہ جے تیری رحمت وال ویکھیے تے اسی سب تو اگے نظر آنے ہیں۔ اللہ ساڈا کردار نہ ویکھی، ساڈا اعمال نہ ویکھی، اپنی رحمت ویکھ کے یا اللہ سانو بغیر حساب دے جنت دا داخلہ نصیب کر۔ یا اللہ اپنے سونے محبوب دی شفاعت دا حقدار بنا دے۔ یا اللہ ایک ہور سردی موسم دے اندر خاص کرنے ہیں، تیرے کل کوئی کمی نہیں، اپنا فضل فرما کے بڑے بندے تڑپ کے آمین کہہ رہے سن۔ یا اللہ رمضان المبارک دا مہینہ ہوئے، یا اللہ مطاف ہوئے، یا اللہ سانو اتھے سیریاں افطاریاں نصیب کر دے۔ یا اللہ جے اس تو بھی زیادہ مہربانی کرے تے اپنے سونے محبوب دا خواب دے اندر دیدار نصیب کر۔ اللہ تعالیٰ کھلو دعائے ہے، اللہ تعالیٰ سانو ہر قدم تے اپنی رضا واسطے نیک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ کچھ کرنا جی؟ لو یہ تمام احباب جو تشریف لائے ہیں، اللہ تعالیٰ ان کا آنا قبول فرمائے، اللہ تعالیٰ سب کی بات حاضری کو اپنی بارگاہ قبول فرمائے۔ آمین۔ یہ میرے 2-3 شگرد بعد میں آئے ہیں، تو ان کا لیٹ آنا چونکہ یہ مصروف تھے انتظامات کے حوالے سے، محترم جناب ڈاکٹر مدثر صاحب گزارش ہے کہ دیکھ کے حوالے سے آپ مصروف تھے تو تشریف لے آئیں۔ آپ کا انعام میرے پاس موجود ہے جی۔ یہ شناز بھائی بھی آ جائیں گے، شہباز صاحب بھی آ جائیں گے، یہ جوید صاحب کے بیٹے بیٹھے ہوئے بھی تشریف لے آئیں۔ یہ محترم حضرت صاحب کے ہاتھ سے آپ اپنا انعام وصول کریں ادھر۔ اللہ تعالیٰ ان کا لیٹ آنا قبول فرمائے۔ جس ایک صاحب کو دے دیں جزاک اللہ۔ شناز ہے
सब भाइयों के लिए ज़ियाफ़त का अहतमाम है, खाना खा के जाएँ। जज़ाकुमुल्लाह खैर। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम सुम्मा सल्लि अलैहि। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार। रब्बना ज़लमना अनफुसना व इन लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। ए मेरे मौला सी बड़े गुनाहगार खताकार स्याकर मौला साड़ियां गलतियां तो दरगुदर फरमा। ए मौला करीम साड़ियां गलतियां नूं मिटा के या अल्लाह उन्हां नूं माफ़ करके नेकियां दे अंदर तब्दील फरमा। या अल्लाह जो भी कोई दिल दे अंदर नेक ख्वाहिश आरज़ू रखदा सब दियां पूरियां फरमा। ए मेरे मौला बे औलादे नूं नेक ते साले नूरीना औलाद अता फरमा। मौला करीम जिन्हां भैणां दे कोल वीर कोई नहीं नेक ते साले वीर अता फरमा। मौला जेड़े मकरूज ने करदियां दे बोझ दे थल्ले दबे नहीं मौला उन्हां दी मदद फरमा। मौला जेड़े रोज़गार दे मामले दे अंदर परेशान ने मौला उन्हां दे रोज़गार दे अंदर आसानियां पैदा फरमा। मौला रिज़्क़ दे मामले दे अंदर आसानियां पैदा फरमा। घरेलू मामलात दे अंदर कारोबारी मामलात दे अंदर मौला सब ते आसानियां फजल फरमा। मौला करीम सब दियां दिली नेक हाजात पूरियां फरमा। ए मौला करीम जब तक जिंदा अल्लाह ईमान वाली ज़िंदगी अता करी। मौला मौत आए तो मौला कलमा नसीब फरमाए। ए मेरे अल्लाह कब्र दे अंदर हिसाब व किताब दे अंदर आसानियां पैदा फरमा दे। मौला क़यामत अपने अबी दे हथों जामे कौसर नसीब फरमाए। मौला अपने प्यारे हबीब दी शफात दा हकदार बना दे। मौला बगैर हिसाब दे जन्नत दे दाखले नसीब फरमा दे। जितने मुसलमान मोमन मुआहिद इस दुनिया तो जा चुके ने मौला सब दियां कब्रां नूं जन्नत दे बाग बना। मौला करीम साडे जो जिन्ना जिन्ना दे भी वालदैन इस दुनिया तो जा चुके ने मौला सब दियां कब्रां नूं जन्नत दे बाग बना। मौला सब दियां कब्रां नूं ता हद निगाह वसी फरमा। मौला सब दियां इंसानी लग़्ज़ां माफ़ फरमा। मौला करवड़ करवड़ जन्नत अता फरमा। ए मेरे अल्लाह साडे भाई मुबल्लग मौलाना अब्दुल कदीर शहीन या अल्लाह एक दो दिन पहले तेरे मेहमान बन गए ने मौला तेरा गुनाहगार बंदा तेरा मेहमान बनया मौला उहदी अच्छी मेज़बानी फरमा। मौला तेरे दीन दा दाई और मुबल्लिग सी मौला उहदे ते अपना फजल फरमा। मौला उन्हां दे दर्जात नूं बुलंद फरमा। मौला उन्हां दियां 3 यतीम बेटियां उन्हां वास्ते खैर दा मामला फरमा। मौला वास्ते बेहतरी दा मामला फरमा। लवाहिकीन सब्र जमील अता फरमा। मौला लवाहिकीन सब्र जमील अता फरमा। मौला करीम जिन्हां दियां औलादां मौला बीमार ने सेहत कामिला अजला अता फरमा। जिन्हां दे वालदैन बीमार ने मौला सेहत कामिला अजला अता फरमा। सेहत वाली ईमान वाली लंबी उम्र अता फरमा। रब्बना तक़ब्बल मिन्ना